تیرے سانگیوں ڈھہے جگراتے وچ۔ کیا بات۔ مسیں سال دے وچ وچ رچے آں۔ تساں جیندیاں جیاں نوں نہ بھائی نہ پچے ہاں، پر آپ نوں پچے ہاں۔ تے اسی ودھکاں وانگ جہان دے منہ مسیں تائب چٹھیونوں بچے آں۔ اج انہاں دے نال نروار کراں، سانوں کہیں نہیں آکھنا سچے آں۔ واہ واہ واہ۔ واہ واہ واہ۔ بھائی محسن، کل ویکھیا دیگر من دریا تے، دو اڈدے پنچھی آ بیٹھے۔ واہ، شاباش۔ کل ویکھیا ہے دیگر من۔ دیگر من دریا تے، بھائی عاطف، دو اڈدے پنچھی آ بیٹھے، دوویں زندگی توں ناراض آئن، دوویں مرن دی کرن صلاح بیٹھے۔ واہ، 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 واہ۔ جھٹ پیا تاں ناظر ہک وین کیتونے، بے جرم آئے بھگے سزا بیٹھے۔ جو اسی پھل آلے جھاڑ تے آلھنا ٹنگ کے بچے وٹیاں نال مرا بیٹھے۔ واہ، کیا بات۔ کیا بات ہے۔ کیا بات۔ بھائی افضل صاحب، کہ بھاویں جیڈے ہی حملے دشمن دے، ساویں امدے بن پربھت رہ۔ بھاویں جیڈے ہی حملے دشمن دے، ساویں امدے بن پربھت رہ۔ اداں ہک نہیں موڈھیاں نال حسرت، مینوں سجن دسیندے ست رہ۔ کیا بات، واہ۔ تے کدی تارے باولیاں بھلدے نہیں، دیندے لوگ وڈیرے مت رہ۔ جو چو پمدن کوٹھے کن بھور توں، جیندی نت لتڑیندی چھت رہ۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ بھائی عاقب، واہ۔ تہاڈی نظر اک دوہڑا کہ ہائی ہسڑ تے گرمی اودراں دی سجناں دے شہر وچالے۔ ہائی ہسڑ تے گرمی اودراں دی سجناں دے شہر وچالے۔ واہ، واہ، واہ۔ غربت دی گرم لکار دے وچ کجی ودیاں جگر دے چھالے۔ دتا ہک دے طعنہ اس زندگی، کداں ہوسن تاج اجالے، اسے دے توں جیلاں وانگ پئے وہندن میری اکھیاں دے پرنالے۔ بناؤ یار تھوڑا جیہا۔ اج محسن میرے حال دیاں لئیاں چرکیاں خبراں ہن۔ نارا صاحب، اج محسن میرے حال دیاں لئیاں چرکیاں خبراں ہن۔ جو تیری سک دی زیر ہیٹھ آ گیا ہاں، ہن مرن تے زبراں ہن۔ بت سنگت دے گال کے ڈھا چھوڑے، نیناں دیاں ابراں ہن۔ ہنجوں موئیاں میں دفنا چھڑیاں، تیرے راہ تے قبراں ہن۔